آئی اٹھیا دوویں ہاتھ باہر کر کیا دیے بسم اللہ او میرا بھج دے گھوڑے تلا آفرین آفرین صدقے صدقے اماں کر کے بھجیا حسین دیاں دوویں بھائی ماں دے گالے رج پہ ملنے آن علیہ دن میں جتھے سیدہ پاک دے لم مبارک ہلے میں جھک کے کن لایا تے ہولے ہولے پیا دیا علی گواہ رہی پتر نو آکھی ہئی ماں دا ادھار آج اس بلایا ہے 95 دن میں ہاتھ پاس سے تو نہیں چاہیا تسی گواہ ہو تسبیح میں ایک ہاتھ نال پڑھئے تو علیہ السلام ایک ہاتھ نال ادھی موڑ نہیں ہوندی میں پھر ماں ادھی تے خدا نہیں موڑ دا اس میں ناکھے وانگ مریم دے دوویں ہاتھ کر میں ٹوٹیا ہاتھ چاہیا انہوں آکھی جڑا اگے بلاندی رہی ہوں میرا پیار آئی جڑا آج بلایا ہے میرا ادھار شریف شریفاں دا نہیں رکھ دے ماں دے قدمہ تے مورا کیا دے اماں وعدہ آیا میں تیرا راویکس اماں جتھے دل لاوی بلاویں میں وعدہ کرنا تو ایک واری بلائی میں 7 واری بولا ہاں اماں حسین وعدہ پیا کر دائے اگر میں زندہ نہ رہا میری لاش اٹھ کے لبیک آکسی ادھار قدر لتھا شبیر مدینہ چھوڑ کے ٹوریا مکے آیا مکے تو 2 محرم کربلا آیا زمین خریدی جاگیر علی اکبر دے نال وائی دا محرم دا دن چڑھیا لاشا چیندہ رہا ماں دا راہوے دا رہا کدی یاروں انصار دیاں لاشاں کدی بنو ہاشم دیاں لاشاں اوکھی لاش نانے دے شکلہ لے دی چاہیے قرآن دی قسم 18 سال دا پتر چاہ کے ٹردہ خیمے اللہ مڑ مڑ کے مدینے الویدائے آدھا یمہ ہونا تیرے بابے دیاں شکلہ لا مارا گیا اکبر دی لاش چاہیے مان آئی قاسم دے ٹکڑے چڑے نے مان آئی عباس دے بازو چاہیے نے مان آئی اصغر دی قبر بنائیے مان آئی آپ بھج دے گھوڑے تو منہ دے باہر لتھے مان آئی شمر دا خنجر چل رہے خنجر تلے گردن موڑ کے ویدائی متے اماں آئی ہوئے مان آئی قدن آئی ماں 11 محرم شام غریباں ادرا دویل ایک ملاؤنے جدنا جمال 11 دی رات تھوڑا جا چاند لاؤندا ایک چند دی روشنی لاشاں دی تلاشی پیا لیندا ان کسے شے دی تلاش آئی اس حسین دے کمر نال کمر بند ویکھے آئی جڑے شہید علی اصغر دے نان کے ہدیہ کیتا ہی ایک چمڑے دا بنے آئی جی میں ذاکر مجلس پڑھ دیا سی پٹکا بننے آ لاشاں چان واسطے شبیر کمر بند مدی آئی اس کمر بند قیمت ہیری جہیرے جوہرات لگے آن اس ملاؤن پکئی حسین مارے آگیا ہے ادھر رہتے کوئی نہیں گیا میں ادھا کمر بند لہا لواں بڑا قیمتی کمر بند آئی آکے مظلوم دے کمر بند ہاتھ پایا کپیاں رگن چواز آئے جمال حیا کر کل میری لاش تے میریاں بہنہ آنا ہے ظالمہ میں ان میں پرد نہ کر انہوں حیا نہیں آیا اس کوشش کی تھی میں مظلوم کربلا دا کمر بند کھولا گنڈ کھولن لگے تے شبیر دا سجا ہاتھ اٹھے کمر بند تے رکھے حیا کر کل میریاں بہنہ آنے بھول گیا ڈوڈیا لالے اسملاؤنو کمر بند جدن جنت سلطان دے حد مندری نظر آئی اس کمر بند چھوڑے مندری لہانی شروع کی تھی زخمی ہتھاں جو نہیں لاندیاں جڑے چوکن کھلو کے ماتم کر دے تے زنجیر مار دے کدی خون دا پرسا نہ چھوڑی تیرا میرا خون قیمتی نہ بطول دیاں دھیاں دا خون قیمتی ہے لڑے آلہ لے آمین ممبر دی قسم ملاؤن پتھر دی پڑی تلے رکھی ہے زینب دے بھرا دا ہاتھ رکھے اتو اس تلوار نال ضربہ مارنیاں شروع کی تیاں نے او ماتمیاں اترے ضربہ دے نال ہاتھ بھی لے گیا آفرین آفرین مندری بھی لے گیا شبیر دا ہم دست راست و ہم دست چپ امام راقت نمود اس زینب دے بھرا دا ہاتھ وڈے عرش خدا دا حلے نور دیاں اماریاں لتھیاں محمد مصطفیٰ علی مرتضی حسن مجتبہ شبیر دی آواز آئیے بابا نانا بھائی سارے آئے ہو میری اممہ نہیں آئی علی آدھے نے جنت چو سڑے نال آئیے او ٹپے تے کھلو کیا دیئے ٹر جاؤ میں ادھار منگن آئی پتہ لگ گئے آج ماں ادھار منگن آئیے ایو وجہ جتھے کٹھے اتھے دفن نہیں ہویا
9 ٹکڑے حسین دے جڑ گئے شبیر دی لاش کروٹ بدلی ہے جس پاسے ماں کھلوتی آئی 5ویں کروٹ لئیے فاتح خیبر دی چیخ نکل گئی رو کیا دینے بس کر میرا پتر میں تیری اماں بلاوا فرمایا بابا نہ بلاؤ ماوا آون پتران دا حق بن دے اے ٹپے تے کھلوتی ہے کدی مدینیوں ستیا میں مدینے ونجہا ماں دے قدمہ تے ہاتھ رکھ کے پیادہ تائیں کفن وچو میں کو صدیا بے کفن صدیں دیا ونجتا دادگنے لعنت